ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه. بسم الله الرحمن
تبارک الذی نزل الفرقان علی عبدہ لیکون للعالمین نذیرا۔ تبارک الذی نزل الفرقان، بابرکت و ذات جس نے اتارے ہے فرقان اپنے بندے جناب محمد صلی اللہ علیہ وسلم دے اوپر، لیکون للعالمین نذیرا، تاکہ او ہو جن واسطے جہان والیاں دے ڈران والے۔ ہر قسم دی حمد و ثنا اللہ ذوالجلال والاکرام واسطے، لا تعداد بے شمار درود و سلام امام الانبیاء حبیب کبریاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ حضرات، اللہ وحدہ لا شریک نے لوگاں دی رشد و ہدایت واسطے جو اسباب پیدا فرمائے نے، کہ اللہ نے اپنا قرآن دنیا دے اوتے نازل فرمایا تاکہ لوگ اس قرآن نو پڑھ کے ہدایت حاصل کر سکن۔ اللہ نے اپنے انبیاء و رسول اس دنیا تے مبعوث فرمائے تاکہ لوگ انہاں تو رشد و ہدایت حاصل کر سکن۔ اسی طرح اللہ ذوالجلال والاکرام نے لوگاں دی ہدایت واسطے بعض اپنیاں نشانیاں دا بھی ظہور فرمایا ہے، اور او نشانیاں اللہ نے اگر اپنے کسے نبی دے ہتھوں ظاہر کروائیاں تے اس نشانی نو معجزہ آکھیا جاندا ہے۔ معجزے دے اندر ذات اللہ دے نبی اور رسول دی ہوندی ہے، قدرت عرش والے رب دی ہوندی ہے، اور معجزہ لوگاں دی ہدایت دا سبب بندا ہے، لوگاں دی ہدایت دا رستہ او دے تو متعین ہوندا ہے۔ نشانیاں دیکھ کے بعض لوگ ایمان لے آندے نے، جس طرح نبی دی ذات تے ایمان لے آنا ہر انسان واسطے ضروری ہے، اسی طرح نبی دے ہتھوں رونما ہون والے معجزے تے بھی ایمان لے آنا ہر انسان واسطے ضروری ہے۔ اگر کوئی انسان نبی دے ہتھوں رونما ہون والے معجزے تے ایمان نہیں رکھدا، وہ صرف نبی دے معجزے دا ہی انکار نہیں کر رہا بلکہ اللہ وحدہ لا شریک دی قدرت دا بھی انکار کر رہے ہیں۔ اور معجزات تے ایمان لے آنا اے ایمان دا حصہ ہے۔ اگر کوئی انسان معجزے تے ایمان نہیں رکھدا جڑا صحیح حدیث تو ثابت ہوئے، اس بندے دا ایمان کتاب و سنت دے مطابق درست نہیں۔
مسلمان اور مومن وہی انسان ہے جیڑا اللہ تے ایمان رکھ دے، او دے رسولاں تے ایمان رکھ دے، او دیاں کتاباں تے ایمان رکھ دے، فرشتیاں تے ایمان رکھ دے، آخرت تے ایمان رکھ دے، اچھی بری تقدیر تے ایمان رکھ دے، اور اے دے نال نال نبی دے ہتھوں رونما ہون والے معجزے تے بھی ایمان رکھ دے۔ اج یہ بات کہی جاندی ہے بعض لوگاں دی طرفوں کہ فلاں معجزے نو نہیں مانتے، فلاں لوگ معجزے نو نہیں مانتے۔ یہ بات یاد رکھو، جیڑا معجزے کا منکر ہے وہ بندہ مسلمان نہیں اور بندہ ایمان والا نہیں۔ لیکن یہ بھی بات یاد رکھو، معجزہ نبی دے ہتھوں رونما ہوندا ہے، پر او دے اندر ہاتھ یا ذات اللہ دے نبی دی ہوندی ہے، قدرت اور طاقت عرش والے رب دی ہوندی ہے۔ دوسرے لفظاں دے اندر اگر اللہ نہ چاہے، نبی اپنی مرضی نال کوئی معجزہ نہیں دکھا سکتے، اگر رب دی قدرت شامل حال نہ ہوئے، نبی اپنی مرضی نال کسی معجزے کا اظہار نہیں کر سکتے، اور اے عقیدہ عرش والے رب نے اپنے قرآن کے اندر بیان فرما دیتا ہے کہ معجزہ نبی دے ہتھوں رونما ہوندے، لیکن وہ دے اندر قدرت اور طاقت اور مرضی عرش والے رب دی شامل ہوتی ہے۔ ہن اے تساں میری تمہید نو سماعت فرما لے، اے میرا دعویٰ ہے کہ معجزہ اپنی مرضی نال کوئی نبی نہیں دکھا سکتا جب تک رب دی قدرت شامل حال نہ ہوئے۔ نبی دے ہتھوں معجزہ رونما نہیں ہوندا، اے میرا دعویٰ ہے طالب علم دا، اور اے دیتے ہن میں تواڈے سامنے دلائل رب دے قرآن وچوں پیش کرنے ہیں۔ اللہ مینوں تانوں اپنا عقیدہ صحیح کتاب و سنت دے مطابق بنان دی توفیق عطا فرمائے۔ تھوڑی آواز اونچی کریں۔ یہ عقیدے دی بات ہے، اور اے دے مطابق عقیدہ بنانا ضروری ہے کہ معجزہ رونما نبی دے ہتھوں ہوندا، قدرت عرش والے رب دی ہوندی، مرضی اللہ دی۔ اور میں یہ مسئلہ سمجھان واسطے متعدد انبیاء دے معجزات تواڈے سامنے بیان کرنا چاہنا۔ اللہ دے قرآن وچوں بڑی توجہ اس بات نو سماعت فرمانا تاکہ مسئلہ سمجھ آ جائے اور عقیدہ سادہ کتاب و سنت کے مطابق بن جائے۔ مختار کل ذات تے اللہ وحدہ لا شریک، اللہ تو علاوہ کائنات کسی دی ہستی مختار کل نہیں، نہ کوئی نبی، نہ کوئی ولی، نہ کوئی پیغمبر، نہ کوئی امام، نہ کوئی امام زادہ، نہ کوئی پیغمبر، نہ پیغمبر زادہ، نہ کوئی پیر، نہ پیر زادہ، نہ سید، نہ شیخ، نہ جناب کوئی زندہ، نہ کوئی مردہ، کوئی بھی مختار کل نہیں۔ مختار کل ذات ہے تے اللہ وحدہ لا شریک دی ذات ہے، اور اے دا نام ہے توحید۔ توحید صرف اینو ہی نہیں آندے کہ اللہ نو ہی سجدہ کیتا جائے، اور کسے نو سجدہ نہ کیتا جائے تے صرف یہی توحید ہے، نہیں، بلکہ جیڑیاں صفات اللہ دیاں نے اونا صفات میں بھی اللہ نو وحدہ لا شریک منیا جائے، رب تو علاوہ کسے نو اونا صفات دا حامل نہ منیا جائے، اے دا نام توحید۔ اللہ سانو صحیح مانیا تے توحید سمجھن دی توفیق عطا فرمائے۔ آؤ سنو کہ جیڑی بات میں سمجھانا چاہنا، نبی مختار کل نہیں۔ جے نبی مختار کل ہوئے اپنی مرضی نہ جدو چاہے جو چاہے معجزہ دکھا دے، پر ایتھے تے قرآن پڑھیے نا تے قرآن وچوں پتہ لگدا ہے نبی معجزہ دکھان دے اندر محتاج نے رب دی مرضی تے رب دی قدرت ہے۔ نبی محتاج نے اللہ دے ساری کائنات
محتاج اللہ دیے اور نبی بھی معجزہ دکھان وچ اللہ دے محتاج نے. اور ایدی دلیل حضرت ابراہیم خلیل الرحمن علیہ السلام تو میں اس بات کا تذکرہ تواڈے سامنے رکھنا چاہنا. حضرت ابراہیم علیہ السلام دا تذکرہ اللہ ذوالجلال والاکرام نے سورہ انبیاء دے اندر 17ویں پارے دے اندر یہ تذکرہ فرمایا ہے کہ حضرت ابراہیم علیہ السلام نے اللہ دے توحید دا اعلان کیتا قوم دے سامنے اور انہاں دے بنائے ہوئے خداواں نو اور انہاں دے معبوداں نو جدوں تہو تیل کر دیتا تے او سارے اکٹھے ہو کے حضرت ابراہیم علیہ السلام دے متعلق سزا تجویز کرتے نے اور سزا دا اعلان کرتے نے. تے کی آندے نے قالوا حرقوه وانصروا آلہتکم ان کنتم فاعلین قلنا یا نار کونی بردا وسلاما علی ابراہیم. چونکہ جمعہ دا وقت بڑا قلیل ہوندا ہے میں مختصر اشارات دے ذریعے تانوں بات سمجھانا چاہنا. حضرت ابراہیم علیہ السلام نے جدوں اللہ دی توحید دا اعلان کیتا اور معبوداں نے باطل نو تہو بالا کر دیتا انہاں نو توڑ دیتا تے ساری قوم کٹھی ہو کے حضرت ابراہیم علیہ السلام دے متعلق ایک سزا تجویز کردے نے ایک سزا دا اعلان کردے نے. آندے نے انہیں ساڈے خداواں دی بے ادبی کیتی ہے انہیں ساڈے خداواں دی بے حرمتی کیتی ہے انہیں ساڈے خداواں نو تروڑ بن دیتا ہے لہذا دی سزائے موت ہے. پھندا دے کے سزا موت نہیں دینی تلوار نال گردن اتار کے سزا موت نہیں دینی اینو جناب فائر مار کے سزائے موت نہیں دینی بلکہ اینو ایسی سزا دیو ایک تڑپ کے مرے اور لوگاں واسطے ایک عبرت دا سامان پیدا ہو جائے. ایک جناب کیڑی سزا دیتی جائے اس انسان نو جدا نام ابراہیم ہے تے اے اندر نے قالوا حرقوا وانصروا آلہتکم ان کنتم فاعلین. اگر تسی سزا دینا چاہتے ہو ابراہیم نو بل دی اگ دے وچ سٹ دیو ابراہیم واسطے اگ جلاؤ تے او دے وچ نو جلا کے ساڑو تاکہ تڑپ کے اے مرے اے جل کے مرے لوگاں واسطے عبرت دا سامان پیدا ہو جائے. اج تو بعد کوئی ساڈے معبوداں ول گندی میری نگاہ نہ اٹھا سکے. جدوں انہاں نے ابراہیم علیہ السلام واسطے اگ تیار کیتی اور کنی کو اگ تیار کیتی مفسرین نے لکھے ماما نے نظرہ منیا اگر میرا بیمار پتر شفا پا جائے اینے من لکڑا میں ابراہیم نو ساڑن واسطے دیواں گی اگر میرا فلاں کم ہو جائے اینے من بالن میں ابراہیم نو جلان واسطے دیواں گا. لوگا منتا منیا نظرہ منیا آگ جلائی گئی کئی دن تک او دے اندر ایندھن سٹیا گیا آگ دے پامبڑ جدو مچ گئے کوئی انسان قریب نہیں سی جا سکتا. منجنیک دے ذریعے ابراہیم علیہ السلام نو آگ دے اندر سٹیا جا رہے ہیں. ابراہیم علیہ السلام آگ دے اندر جدو جا رہے ہیں تے عرش والے رب نے اعلان فرما دیتا. اللہ فرماندے نے قلنا یا نار کونی بردا وسلاما علی ابراہیم. اساں آکھیا قلنا دا لفظ ہے اساں آکھیا اے اگے ہاں ربا کی حکم ہے فرمایا میرا ابراہیم تیرے اندر آ رہے ہیں تے اے دے واسطے بردم و سلامن علی ابراہیم. ٹھنڈی بھی ہو جاتے سلام دی والی بھی ہو جا ابراہیم نو ٹھارنا بھی نہیں ابراہیم نو ساڑنا بھی نہیں. میں واقعہ سنا کے صرف توانو واقعہ ہی نہیں سنانا چاہتا میں اے دے وچوں دی روح تو سامنے بیان کر کے مسئلہ سمجھانا
کرنا چاہنا او کی حضرت ابراہیم علیہ السلام اس اگ وچ ڈگے جس اگ تو لکھن والیاں لکھیا ہے کوئی پرندہ اس اگ دے اتوں اڑ کے نہیں سی گزر سکدا، کوئی انسان اس اگ دے قریب نہیں سی جا سکدا۔ ابراہیم علیہ السلام نو سٹن واسطے انہاں نو منجنیق تیار کرنی پئی، دوروں ابراہیم علیہ السلام نو جویں پتھر سٹیا جاندا ہے ایویں منجنیق وچ بٹھا کے اگ وچ سٹنا پیا۔ اتنی حدت اس اگ دی، اتنی شدت اس اگ دی، پر اس اگ وچوں ابراہیم بچ کے صحیح سلامت باہر نکل آیا۔ حالانکہ اگ وچوں سڑیوں بغیر کوئی نکل نہیں سکتا، ابراہیم نکل آیا۔ اے معجزہ ہے، ذات ابراہیم دی ہے، حکم عرش والے رب دا ہے، قدرت عرش والے رب دی ہے۔ اللہ فرماندا نے ابراہیم دا دے وچ کمال نہیں، ایدی اندر ابراہیم دی ذات دا کمال نہیں، ذات ابراہیم دی ہے، کمال عرش والے رب دا ہے، کمال ساڈی ذات ہے۔ اللہ کتھے لکھیا ہی فرمایا جدو ابراہیم اگ ول جا رہے سن اسا آکھیا سی کلنا کلنا، او قرآن سمجھو قرآن سمجھو تواڈے عقائد دی اصلاح ہو جائے۔ کلنا اسا آکھیا یا نار کونی بردا و سلاما علی ابراہیم، فرمایا اسا آکھیا آگے ٹھنڈی ہو جا، سلامتی والی ہو جا، میرا ابراہیم تیرے وچ آ رہا ہے، اینو ساڑنا بھی نہیں، اینا ٹھنڈیاں بھی نہیں ہونا، اینو ٹھارنا بھی نہیں، اینو صحیح سلامت باہر کڈنا ہے۔ میں لوگاں نو دسنا چاہنا مارن والے نالو بچان والا زیادہ طاقت والے، میں دسنا چاہنا ذات نبی دی ہے، قدرت میں عرش والے رب دی ہے۔ اے معجزہ ہے کہ نہیں؟ ابراہیم علیہ السلام اتنی تیز آگ وچوں صحیح سلامت بچ کے باہر نکل آئے، اے معجزہ ہے نبی ابراہیم علیہ السلام دا، پر ذات اللہ دے نبی ابراہیم دی ہے، قدرت عرش والے رب دی ہے۔ اے مثال میں تانوں ایک دتی ہے، آؤ میں قرآن دے وچوں ایک اور مثال پیش کراں۔ حضرت یونس علیہ السلام کہو علیہ السلام، وَإِنَّ يُونُسَ لَمِنَ الْمُرْسَلِينَ إِذْ أَبَقَ إِلَى الْفُلْكِ الْمَشْحُونِ فَسَاهَمَ فَكَانَ مِنَ الْمُدْحَضِينَ فَالْتَقَمَهُ الْحُوتُ وَهُوَ مُلِيمٌ فَلَوْلَا أَنَّهُ كَانَ مِنَ الْمُسَبِّحِينَ لَلَبِثَ فِي بطنه إلى يوم يبعثون۔ اللہ فرماندے نے ایک نبی ساڈا یونس ہویا علیہ السلام، اللہ دے نبی اپنی قوم تو تنگ آ گئے، قوم والے تسلیم نہیں کردے، ماندے نہیں، آکھیا اچھا جے تسی نہیں ماندے تے میں جا رہا ہاں۔ ابراہیم حضرت یونس علیہ السلام اللہ دے حکم تو پہلے ہی اپنی قوم نو چھڈ کے چلے گئے، رب دا حکم آلے نہیں آیا، کیونکہ نبی اللہ دے حکم دا پابند ہوندا ہے، آلے اللہ دا حکم نہیں آیا۔ نبی یونس علیہ السلام اپنی قوم تو تنگ آگے انہاں نو عذاب دی وعید سنا کے تے اپنے علاقے وچوں نکل گئے۔ اگے سمندر ہے، سمندر دے کنارے دے اوتے کشتی ہے، کشتی دے اندر سواریاں موجود نے، ایک بندے دی کمی ہے۔ حضرت یونس علیہ السلام اس کشتی دے اندر سوار ہو جاندے نے، ایک کشتی چل پیندی ہے تے جدوں سمندر دے درمیان وچ پہنچدی ہے کشتی ڈولے کھان لگ پیندی ہے۔ اللہ فرماندے نے اساں یونس نو اس وجہ تو کہ ساڈیاں اجازتاں تو بغیر ہی سفر شروع کر دیتا، ساڈے آنکھوں بغیر ہی قوم نو چھڈ کے چلے گئے۔ جدوں سمندر وچ پہنچے تے پھر کی ہویا؟ ایک قرآن اندازی کیتی گئی، نام یونس نبی دا آیا، ایک بار، دو بار، تین بار، آخر یونس علیہ السلام بات سمجھ گئے۔ یونس علیہ السلام آپ ہی کشتی وچوں چھال مار دیتی، یار انہاں لوگاں نے حضرت یونس علیہ السلام نو سمندر وچ چھوڑ دیتا تے قرآن کہندا فَالْتَقَمَهُ الْحُوتُ وَهُوَ مُلِيمٌ فَالْتَقَمَهُ الْحُوتُ وَهُوَ مُلِيمٌ
جدو سمندر دے اندر یونس گئے تے اگے مچھلی منہ کھولے بیٹھی ہے. میں پوچھنا اس مچھلی نو منہ کھول کے بہن دا حکم کنے دیتا؟ اللہ نے دیتا اور فرمایا اے میرا نبی یونس آ رہے ہے، تیری خوراک بن کے نہیں آ رہا، تیری غذا بن کے نہیں آ رہا. اللہ اور کی بن کے آ رہا ہے؟ فرمایا میرا مہمان بن کے آ رہے ہیں. مچھلی اپنے پیٹ وچ لے گئی. کیوں جی؟ سمندر دی مچھلی کسے نو اپنے پیٹ وچ لے کے سمندر دی تہہ وچ چلی جائے اوتھوں کوئی زندہ نکل سکدا ہے؟ اگر نکلیا کون؟ یونس نبی نکلیا. کدے حکم نہ نکلے؟ موجزہ نبی دا، قدرت عرش والے رب دی. آنکھوں کے دلیل کی ہے میں قرآن سنایا ہے. اللہ فرماندے نے فَلَوْلَا أَنَّهُ كَانَ مِنَ الْمُسَبِّحِينَ. فَلَوْلَا 23واں سورت کا نام سورہ صافات جے. سورہ صافات دا دوسرا رکوع جے. اللہ واسطے قرآن جا کے ترجمے والا لے کے پڑھنا. اللہ فرماندے نے فَلَوْلَا أَنَّهُ کان من المسبحین. اگر ساڈا نبی یونس ساڈیاں تسبیحاں مچھلی دے پیٹ وچ نہ کردا، اگر ساڈا نبی یونس مچھلی دے پیٹ وچ سانو آواز نہ ماردا، اگر ساڈا نبی یونس مچھلی دے پیٹ دے اندر سانو نہ پکاردا، للا بے صفی ببنہی الی یوم یبعثون. اتھوں نکل نہ سکتا. کون کہہ رہے ہیں؟ عرش والا رب کہہ رہے ہیں. رب دا قرآن کہہ رہے ہیں. کسی مولوی دی بات نہیں، کسی علامہ مفتی فقیہ دی بات نہیں، عرش والے رب دی بات ہے. فرمایا فلولا انہ کان من المسبحین. چونکہ قید اللہ نے کروایا ہے، مچھلی دے پیٹ دے اندر اللہ ہی لے کے گیا ہے. مچھلی نو قید کرن دا حکم بھی اللہ نے دیتا ہے. مچھلی نو زمین دی پانیاں دی تہہ وچ لے جان دا حکم بھی اللہ نے دیتا ہے. اور نبی یونس مچھلی دے پیٹ وچ رب نو پکاردا ہے فلولا انہ کان من المسبحین. تے پتہ جے اے تسبیح کیڑی کیتی ہے مچھلی دے پیٹ وچ نبی یونس نے؟ رب دا قرآن دوسرے مقام تے اعلان کردا ہے. فرمایا وَظَنُّونَ إِذْ ذَهَبَ مُغَاضِبًا فَظَنَّ أَن لَّن نَّقْدِرَ عَلَيْهِ فَنَادَىٰ فِي الظُّلُمَاتِ أَن لَّا إِلَٰهَ إِلَّا أَنتَ سُبْحَانَكَ إِنِّي كُنتُ مِنَ الظَّالِمِينَ. فرمایا مچھلی والے نے ہنیریاں دے اندر فنادا فی الظلمات. کدے اندر؟ سارے بولو کدے اندر؟ ہنیریاں دے اندر. مچھلی دے پیٹ دا ہنیرا اور پھر او دے میدے دا ہنیرا، او دے جسم دا ہنیرا، اوپر والی کھل دا ہنیرا، پھر زمین پانیاں دی تہہ دا ہنیرا، اوپر پانیاں دیاں جناب پانیاں دا ہنیرا، اتو بدلاں دا ہنیرا. فنادا فی الظلمات. ایک ہنیرا نہیں، متعدد ہنیریاں دے اندر سانو یونس نے پکاریا. تے کی آکھیا؟ اللہ الہ الا انتا. عرشاں والیا تیرے تو سوائے تو مینو کڈن والا ہی کوئی نہیں. تیرے تو سوائے تو مینو کڈن والا. اور مشکلات پھسیو تسی بھی آکھو ہاں عرشاں والیا تیرے تو علاوہ اس مشکل وچوں کڈن والا کوئی نہیں. اور بے اولادو تسی بھی آکھو ہاں اللہ تیرے تو علاوہ اولاداں دین والا کوئی نہیں. اور بھکھیو تسی بھی آکھو ہاں اللہ بھکھیاں تو کھلان والا تیرے سوا کوئی نہیں. اور بیمارو تسی بھی آکھو ہاں بیماریاں کٹن والا عرش والیا تیرے علاوہ کوئی نہیں. یہ نبی یونس سے آندا ہے انہاں ہنیریاں وچوں تیرے تو علاوہ کڈن والا کوئی نہیں. تے رب کڈ کے بخا دیندا ہے. اور جے تو اے گل آکھے گا تے رب تینوں مشکلاں وچوں کیوں نہ کڈے گا. غلط آندے نے جڑے آندے نے رب سندا نہیں، جھوٹ بولدے نے جڑے آندے نے رب مندا نہیں، غلط کہندے نے جڑے آندے نے اللہ قبول نہیں کردا.
انہاں دا ہورے کیڑا اللہ ہے جیڑا قبول نہیں کردا؟ ساری کائنات دا رب ہو تے کیڑیاں دی بھی قبول کردا ہے تے انساناں تیری قبول نہ کرے گا اور تینوں منگن دا بل نہ آئے تے وکھری گل ہے، وگرنہ وہ تے قبول کرنے والی ذات ہے، سنن والی ذات ہے، منن والی ذات ہے۔ اب ایک نا اللہ فرماتے ہیں ہنیریاں دے اندر فنادا فی الظلمات، ہنیریاں دے اندر، میں تے سمجھنا قرآن دا ہر لفظ حکمت نال بھرپور ہے۔ رب نے کہڑا ایتھے ہنیریاں دا ذکر کیتا ہے نا، اے ساڈی اللہ نے رہنمائی کر دیتی ہے کہ او جے ہنیریاں وچ نبی یونس پکارے تے او سن سکدا ہے، تو زمین دے اتے رہ کے پکارے تے تیری کیوں نہیں سن سکدا؟ او ہنیریاں وچ پکارے تے او سندا ہے تے تو اتے رہ کے پکارے تے نہیں سندا؟ غور کر، تیری کیوں نہیں سنی جاندی؟ تیری کیوں نہیں منی جاندی؟ تیری کیوں نہیں قبول کیتی جاندی؟ ہاں سنو، رب دا قرآن کہندا ہے یونس نبی پھر سمندر وچوں نکلے، مچھلی دے پیٹ وچوں نکلے، فنبذہ بالعراء وہو سقیم، اللہ فرماندے نے ایسا مچھلی دے پیٹ وچوں کڈ کے باہر زمین دے اوتے چٹیل میدان اوتے انہاں نوں رکھ دیتا تے کول ایک ول اگا دیتی جیڑی انہاں دے اوتے سایہ کر دی ہے، انہاں دے جسم نوں ٹھیک کرن دے اساں انتظام کر دیتے۔ لوگوں میں دسنا کی جانا، اے نبی یونس مچھلی دے پیٹ دے اندر 40 دن رہ کے تے مچھلی دے پیٹ وچوں زندہ سلامت واپس نکل آندا ہے۔ اے ذات نبی دی ہے، معجزہ نبی دے، پر قدرت عرش والے رب دی ہے۔ کدی قدرت ہے؟ اللہ دی قدرت ہے۔ رب نے آنکھیں آنکھوں کے کتے لکھی ہے، اللہ نے ستار میں پارے چاکھی ہے، فَاسْتَجَبْنَا لَهُ فَنَجَّيْنَاهُ مِنَ الْغَمِّ فَاسْتَجَبْنَا لَهُ فَنَجَّيْنَاهُ مِنَ الْغَمِّ وَكَذَلِكَ نُنْجِي الْمُؤْمِنِينَ۔ اساں نبی یونس دیاں دعاواں قبول کر لیاں، اساں اس غم وچوں انہاں نوں نجات دے دتی، اسی ایمان والیاں نوں انجی نجات دیا کرنا ہے۔ اللہ فرماندے نے اساں نجات دتی، نبی یونس صحیح زندہ سلامت نکلیا، ذات نبی دی یہ معجزہ ہے، قدرت عرش والے رب دی ہے۔ دو مثالاں اگوں چلو، حضرت داؤد علیہ السلام، سلیمان علیہ السلام، اے اللہ دے بڑے برگزیدہ پیغمبر ہوئے نے، صرف نبی نہیں ہوئے، رب نے نال بادشاہت بھی عطا کی دی ہے، حکومت بھی عطا کی دی ہے۔ بادشاہ نبی حضرت داؤد علیہ السلام، بادشاہ نبی حضرت سلیمان علیہ السلام، اور اللہ قرآن میں انہاں نوں جڑا معجزہ دیتا ہے نا انہاں تذکرہ انج کر کے کرتے ہیں۔ سورہ نمل جے آواز آندی ہے وَلَقَدْ آتَيْنَا دَاوُودَ وَسُلَيْمَانَ عِلْمًا وَقَالَ الْحَمْدُ لِلَّهِ الَّذِي فَضَّلَنَا عَلَى كَثِيرٍ مِّنْ عِبَادِهِ الْمُؤْمِنِينَ۔ وَوَرِثَ سُلَيْمَانُ دَاوُودَ وَقَالَ يَا أَيُّهَا النَّاسُ عُلِّمْنَا مَنطِقَ الطَّيْرِ وَأُوتِينَا مِن كُلِّ شَيْءٍ إِنَّ هَذَا لَهُوَ الْفَضْلُ الْمُبِينُ۔ وَحُشِرَ لِسُلَيْمَانَ جُنُودُهُ مِنَ الْجِنِّ وَالْإِنسِ وَالطَّيْرِ فَهُمْ يُوزَعُونَ۔ اللہ فرماندے نے اساں اپنے داؤد نو تے سلیمان نو علم عطا فرمایا، کنے؟ اساں دیتا، اساں سلیمان نو علم دیتا، اساں داؤد نبی نو علم دیتا، تے دوواں نے کیا کیا؟ انہاں اے نہیں آکھیا ساڈے کول بڑا علم ہے، انہاں اے نہیں آکھیا سی بڑے بڑے عالم ہاں، انہاں اے نہیں آکھیا سی بڑے جناب پہنچے ہوئے عالم ہاں، انہاں اے نہیں آکھیا ساڈے نالوں وڈا عالم کوئی نہیں، اساں انہاں نو علم
دیتا ہے پر انہاں آکھیا کی ہے وقالا دعا نے آکھیا پیو تے پتر دعا نے آکھیا الحمدللہ الذی فضلنا علی کثیر من عبادہ المؤمنین اللہ دیاں تعریفاں نے جن نے عام ایمان والے بندیاں وچوں سانو افضل بنا دیتا ہے شکر ادا کردے نے نبی تے کدا کیوں علم دیتا ہے تے کن نے اللہ نے دیتا ہے تے جیڑا علم عطا کیتا ہے نا اس علم میں ایک معجزہ بھی ہے معجزانہ علم او کیڑا اللہ فرماندے نے ووارث سلیمان داؤد سلیمان نبی نو داؤد نبی دا سا وارث بنایا بادشاہت وچ بھی وارث بنایا اساں علم وچ بھی وارث بنایا اساں نبوت وچ بھی وارث بنایا تے ہن نبی سلیمان کی آندا ہے اعلان کردے نے نبی سلیمان علیہ السلام فرماندے نے یا ایھا الناس علمنا منطق الطیر او لوگو جیڑا علم اللہ نے سانو عطا کیتا ہے او دے وچوں ایک علم بھی ہے کہ سانو اللہ نے پرندیاں دیاں بولیاں سکھا دتیاں نے کیڑیاں گلاں کرن تے سلیمان نبی نو سمجھ آئے ہد ہد گلاں کرے تے سلیمان نبی نو سمجھ آئے چڑیاں گلاں کرن تے سلیمان نبی نو سمجھ آئے شیر ہاتھی گلاں کرن تے سلیمان نبی نو سمجھ آئے درندے گلاں کرن تے سلیمان نبی نو سمجھ آئے پرندے گلاں کرن تے سلیمان نبی نو سمجھ آئے رب نے فوجاں بنا دتیاں نے سلیمان نبی دیاں انہاں جانوراں دیاں فوجاں جنات دیاں فوجاں پرندیاں دیاں فوجاں اے جناب حشرات الارض دیاں فوجاں رب نے سلیمان علیہ السلام نو اے معجزہ عطا فرمایا ہے تے نبی سلیمان اعلان کی کردے نے میں اے نہیں آکھیا میں ماں دے ٹھڈوں سیک کے آیا اے نہیں آکھیا اے میرا کمال ہے اے نہیں آکھیا میں یہ کر سکنا وہ کر سکنا بلکہ کی آکھیا یا ایھا الناس علمنا سیغہ مجہول دے اگر عربی نو سمجھ دیو تے غور کرو علمنا منطق الطیر اے وچ میرا کمال نہیں بلکہ رب دیاں رحمتاں دے فضل نے کہ اونے مینوں پرندیاں دیاں بولیاں سمجھا دتیاں نے حضرت سلیمان دس رہے نے مینوں پرندیاں دیاں بولیاں کنے سکھائیاں نے اللہ نے سکھائیاں نے معجزہ ہے کہ پرندیاں نال نبی گل کر رہا معجزہ ہے تو میں کیوں نہیں کر سکدے اور تو بھی کہہ ہاں مینوں سمجھ آندی ہے کبوتر کی آندا ہے کہہ ہاں مینوں پتہ لگدا ہے کہاں کی بولدے نے آسمین تے رنگن والیاں چیونٹیاں کی گلاں کردیاں نے دس کے وکھا اے معجزہ نبی سلیمان دا عطا کنے کیتا ہے اللہ نے عطا کیتا ہے اللہ اللہ ایک دن نا نبی سلیمان نے لشکر کٹھا کیتا نکل پے تے قرآن نے نقشہ کھینچے ہے اللہ فرماندے نے حتی اذا اتوا علی واد النمل لشکر کیڑا کیڑا جنہ دا لشکر انساناں دا لشکر پرندیاں دا لشکر جنات بھی نال نے انسان بھی نال نے پرندے بھی نال نے تے نبی سلیمان شان و شوکت نال جا رہے ہیں تے ایک چیونٹیاں دی سردار بادشاہ چیونٹیاں دی ایک ہی آندی ہے حتی اذا اتوا علی واد النمل میں اپنے دعوے نو ثابت کر رہا قرآن وچوں میرا دعوے مختار کل کون ہے نبی مختار کل نہیں معجزہ نبی دکھاندے نے پر اودو جدو قدرت عرش والے دی ہوندی ہے حکم عرش والے دا ہوندا ہے مرضی عرش والے دی ہوندی ہے اور دی دلیل میں پیش کرنے توجہ فرمانا حضرت سلیمان لشکر لے کے جا رہے نے نا تے اگے ایک چیونٹیاں دی وادی آ جاندی ہے کیڑیاں دی وادی آ جاندی ہے تے ایک چیونٹی جڑی سردار چیونٹی ہے او کی آندی ہے قالت نملۃ یا ایھا النمل ادخلوا مساکنکم لا یحطمنکم سلیمان وجنودہ وهم لا یشعرون
चिौंटी आंदी है पई ओ मेरी कौम दियो अफराद चिौंटियो फटाफट अपनिया बिलां दे अंदर दाखिल हो जाओ, अपने अपने घरां दे अंदर वड़ जाओ, अपने सुराखां दे अंदर दाखिल हो जाओ, अपनिया बिलां दे अंदर दाखिल हो जाओ। ए जनाब सरदार जी बादशाह सलामत की गल है, हमला हो गया है। फरमाया हमला नहीं होया, सुलेमान नबी अपने लश्कर नाल आ रहे हैं ते ना नबी सुलेमान नु तुसी नजर आउणियां ने ना ओदे लश्कर नु तुसी नजर आउणियां ने, उन्हां दे पैरों थल्ले मिथियां जाओगियां। फटाफट अपने बिलां दे विच दाखिल हो जाओ, ए ना होवे कि तुहानू उन्हां दा लश्कर रौन देवे ते तुहानू पता ही ना लगे, उन्हां नू पता ना लगे वहुम ला यशूर। अगर उन्हें तुहानू अपने पैरों थले रौंद दिता ते नबी नू पता कोई नहीं जे लगना, तुसा उन्हां दे पैरों थले आ जाना है। नबी दे लश्कर नू भी पता नहीं लगना, तुसा उन्हां दे पैरों थले आ जाना है। इस वास्ते अपनी बिलां च दाखिल हो जाओ। अगे गल मैं पादो सुनावांगा, पहला मैं तेरा अकीदा साफ करना चाहना। एक चिौंटी दा अकीदा की है और चिौंटियां नू ये अकीदा अर्श वाले रब ने दिता है। चिौंटी दा अकीदा है वे जब तक नबी नू दसिया ना जाए नबी नू पता नहीं लगदा। नबी दे नाल लश्कर जिन्ना दा है सी के नहीं, कुरान कहंदा वहुशिरा ली सुलेमान जुनूदुहु मिनल जिन्नी वल इंस, इंसान भी नाल ने लश्कर दे अंदर और जिन्नात भी नाल ने। इत्थे कई आके आंदे ने ए दसो जी साडे ते जादू किन्ने कीता है? ए अगला आंदा मैं मुअक्कलात से पूछ के बताता हूं। और तेरे मुअक्कल शैतान ने, तू भी झूठा, तेरे मुअक्कल भी झूठे। और जालिमा झूठ बोल के लोगों के घरां च लड़ाइयां करांदे हो। और अफसोस तुहाडे ते जेड़े जाके हो जिहा बदबख्ता जालिमा बेईमानां नूं पुछदे हो कि मुअक्कलां कोलों पता करके दसो जी साडी चादर किन्ने चुकी है। एक कमाया जे लोटा जरा तू पता लगे साडा लाख रुपया किन्ने चुराया है। जे लोटे कमा के तेरे लखां दे दस सकदा हुंदा ते आप फुटपाथां ते रोंदा हुंदा। इन्ने इल्म दा हामिल हुंदा ते आप जलील हुंदा रोटी दे पिछे। इन्ना लिल्लाहि व इन्ना इलैहि राजिऊन। गैब दा इल्म सिर्फ कौन जानदा है? अल्लाह जानदा। कीड़ी की आख रही है अपनी अपनिया बिना च दाखिल हो जाओ। सुलेमान नबी आ रहा लश्कर दे नाल, उन्हें तुहानू रौन दिता, उन्हें पता नहीं लगना, तुसी ओदे पैरों थले आ जाओगियां। ते हजरत सुलेमान अलैहिस्सलाम ओदियां गल्लां सुन रहे ने। अल्लाह ओदियां गल्लां ते सुन के फखर च नहीं आए, गुरूर च नहीं आए, तकब्बुर च नहीं आए, अपनिया बावां खड़ियां नहीं कीतियां, अपनी बड़ाई बयान नहीं की थी, बल्कि की आंदे ने कुरान सुनो फतबस्सम ज़ाहिकम मिन कौलिहा काल रब्बे व काल रब्बे औज़िअनी अन अश्कुरा निअमतकल्लती अनअमत अलैया व अला वालिदैया व अन आमल सालिहन तरज़ाहु व अदखिलनी बिरहमतिका फी इबादिका स्वालिहीन। हजरत सुलेमान उस कीड़ी दियां गल्लां सुनते ने ते सुन के मुस्कुरा पैंदे ने, हस पैंदे ने ते हस के आंदे ने रब्बे औज़िअनी अन अश्कुरा निअमतकल्लती अनअमत अलैया व अला वालिदैया। ए मेरे रब्बा मैनू तौफीक दे, मैं शुक्र अदा करा उस नेमत दा जेड़ी तू मेरे ते मेरे बाप दाऊद उत्ते फरमाई है। ये तेरी नेमत है कि कीड़ी गल कर रही है, मैं सुन रहा। अल्लाह मैनू तौफीक दे, मैं तेरी इस नेमत दा शुक्र अदा करा। व अन आमल सालिहन तरज़ाहु, ते मैं ऐसे नेक अमल करा जिन्ना ना तू राजी हो जाए। व अदखिलनी बिरहमतिका फी इबादिका स्वालिहीन, अल्लाह मैनू अपनी रहमत दे नाल अपने नेक बंदियों में दाखिल फरमा ले। नबी सुलेमान की कह रहे ने मैनू कीड़ियां दी गल अगर समझ आ रही है तो इहदे विच कमाल किदा है? अल्लाह दा कमाल है, मौजज़ा है ना, जात नबी दी है।
قدرت عرش والے رب دی ہے۔ اگے چلو ایک اور نبی دی گل سناواں، حضرت موسیٰ، کہو علیہ السلام، آکھو آکھو علیہ السلام۔ حضرت موسیٰ علیہ السلام نو رب نے آکھیا موسیٰ آ جاؤ کوہ طور تے، اللہ آ گیا، فرمایا جتی اتار دیو، وادی بڑی پکیز ہے، اللہ جتی اتار دیتی ہے، فرمایا اگے آ جاؤ۔ حضرت موسیٰ علیہ السلام کوہ طور تے اپنے رب نال پہلی ملاقات واسطے جا رہے ہیں۔ کیڑی ملاقات ہے؟ پہلی ملاقات حضرت موسیٰ علیہ السلام دی کوہ طور تے اپنے رب نال ہو رہی ہے، پہلی ملاقات۔ فرمایا موسیٰ اپنی جتیاں اتار دیو، وادی بڑی پاکیزہ وادی طوا، اللہ اتار دیتیاں نے، فرمایا اگے آ جاؤ۔ اگے حضرت موسیٰ علیہ السلام ودے تے ہن رب نال گلاں شروع ہو گئیاں۔ اللہ نے فرمایا وما تلک بیمینک یا موسیٰ، موسیٰ علیہ السلام نے ہاتھ وچ بکریاں چران والا سوٹا پڑے ہے، فرمایا وما تلک بیمینک یا موسیٰ، موسیٰ تیرے سجے ہاتھ وچ کی ہے؟ تے کی جواب دیتا؟ قال ہی عصایا، قال ہی عصایا اتوکا علیہا واہش بہا علی غنمی ولی فیہا معارب اخری۔ اللہ اے میرا سوٹا ہے، پوچھیا صرف رب نے اینا ہی سی کہ تیرے ہاتھ وچ کی ہے، تے کیا گیا یا اللہ میرا سوٹا ہے۔ کیوں جی جواب ہو گیا نا پورا، جنی گل پوچھی سی رب نے انہاں جواب موسیٰ علیہ السلام نے دے دیتا کہ میرا سوٹا ہے۔ پر موسیٰ دا دل کردا ہے رب میرے نال گل کر رہا ہے تے میں گل لمبی کر چھڑا، جہدے نال پیار ہوے او دے نال گلاں لمبیاں کرن نو او کردا ہے نا جی۔ ہاں آج کل جویں نوجوان پیکج لا کے تے ساری ساری رات اپنیاں مشوقاں نال گلاں کردے نے، اللہ ساڈی قوم نو ہدایت عطا فرمائے، اللہ ساڈی اس نوجوان نسل نو ہدایت عطا فرمائے۔ اوے پیکج لا کے ساری ساری رات مشوقاں نال گلاں کرنا، کدی رب نال بھی گل کرن واسطے نماز لمبی کیتی آ؟ نماز پڑھنے واسطے تے 2.5 فٹ کرنا ہے، 2.5 منٹ لانا ہے، اللہ اکبر تے اللہ اکبر تے اللہ اکبر تے السلام علیکم تے وعلیکم السلام، او لگا جانا ہی پیا۔ اور کدی رب نال بھی لمبی کال کیتی آ؟ کعبہ تو مسلمان ہے، کعبہ تینوں رب نال پیار ہے۔ آ ویکھ نبی موسیٰ نو پیار ہے اپنے رب نال، رب نے گل شروع کیتی ہے، موسیٰ نے گل لمبی کر چھڑی۔ پوچھیا موسیٰ ہاتھ وچ کی؟ فرمایا ہی عصایا، اللہ سوٹا ہے تے نال پتہ کی آندے نے اتوکا علیہا، حالانکہ رب نے پوچھیا نہیں کہ دا کرنا کی ہے، پر آپ ہی دسی آندے نے، مزہ آ رہا ہے نا گل کرن دا۔ اتوکا علیہا، جدوں تھک جانا کھلو کھلو کے تے ڈھولا لینا وا، واہش بہا علی غنمی، بکریاں چارنا تے پتے درختاں تو جھاڑ لینا وا، ولی فیہا معارب اخری، اور بھی کئی ضرورتاں وچ اینو استعمال کر لینا وا۔ فرمایا ٹھیک ہے موسیٰ، ہن انج کر اس سوٹے نو سٹ دے، اس سوٹے نو القہا یا موسیٰ، اینو تھلے سٹ دے۔ تے موسیٰ علیہ السلام نو اے دو پہلا پتہ نہیں کہ اس سوٹے نو سٹاں گا تے کی بننا ہے۔ کیوں جی پتہ ہے سی؟ اور پتہ سی پہلی ملاقات ہے نا۔ فرمایا موسیٰ سوٹے دے یہی کام ہے، اللہ ہی کام ہے۔ فرمایا لے نو سٹ تینو ہور بھی اسی کام وکھانے ہیں۔ القہا یا موسیٰ، سٹ موسیٰ سوٹے نو، فالقاہا فاذا ہی حیۃ تسعی، سوٹے نو سٹیا تے سپ بن کے نسن لگ پیا، نکے جے سپ ورگا پھرتیلا، اے اژدہا یعنی جسمانی طور تے اژدہا ورگے لیکن پھرتیلے پن وچ نکے جے سپ ورگے، اے جناب حیۃ تسعی، تیزی نال نسن لگ پیا۔ تے موسیٰ علیہ السلام ڈر گئے، موسیٰ علیہ السلام بولو موسیٰ علیہ السلام۔ اے میں تانوں پتا کیوں ساری گل کھول کے سمجھا رہا ہوں، کوئی کہہ سکتا ہو موسیٰ نوں تے پہلے ہی پتا ہی ساریاں گلاں دا ہے، اور جے پہلا پتا ہوندا تے موسیٰ ڈر دے کیوں؟ تے جے تو آ کے کتے لکھیا ڈر گئے تے قرآن کہندا رب نے آکھیا قلنا لا تخف، موسیٰ ڈرنا کانوں ہے، ڈرنا، اے سب
نہیں ہو سوٹا ہی آ اینو پھڑ پھر سوٹا بن جائے گا۔ حضرت موسیٰ علیہ السلام نے جدو سپ نو پڑیا پھر سوٹا بن گیا۔ اللہ ایک ہی ہے، فرمایا میں تینوں نبی بنا دیتا ہے، میں تینوں رسول بنا دیتا ہے، میں تینوں فرعون کو بھیج رہا ہاں۔ فرعون جادوگراں دا بادشاہ ہے، او دے کول منڈی جادوگراں دی ہے، اور جادوگری دے نال لوکاں نو اپنا گرویدہ کردے نے۔ تو انہاں دا مقابلہ کرنا ہے، جویں دا او جادو وکھاندے نے اونج دا تم بھی کوئی کرتب وکھائیں گا تے تاں ہی انہاں نو سمجھ آنی ہے۔ اللہ پھر کی ہوئے گا؟ فرمایا انہاں جادو کر کے سپ بنانے نے، تو اپنا سوٹا سٹی تیرا سپ انہاں دیاں ساریاں جیڑیاں حرکتاں نے انہاں نو کھا جائے گا، انہاں دے سپاں نو ہڑپ کر جائے گا، رب تینوں تے غلبہ دے گا۔ اے تیری نشانی ہے نبوت دی، رسالت دی، میری قدرت دی۔ سوٹا تو سٹے گا، حکم میرا ہوئے گا، میں سے سوٹے نو سپ بنا دے گا۔ اچھا موسیٰ اے سوٹے نو پرا ہی رکھنا تے ہاتھ سجا جڑا نا اینو اپنے گلے وچوں بغل وچ اپنی بغل وچ رکھ۔ اللہ پھر کی ہوئے گا؟ فرمایا رکھتے صحیح، ہاتھ اپنے گریبان وچوں اندر کر کے بغل وچ رکھیا۔ فرمایا ہن اینو باہر کڈ، تے جدوں باہر کڈیا نا فخذ بیادک ذغشن، اللہ قرآن میں فرماندے نے وَاسْمُمْ يَدَكَ إِلَىٰ جَنَاحِكَ تَخْرُجْ بَيْضَاءَ مِنْ غَيْرِ سُوءٍ آیَةً أُخْرَىٰ۔ موسیٰ ہاتھ گریبان وچ ڈال کے اپنی بغل وچ رکھ، بغل وچوں کڈ کے باہر ویکھ، اللہ کی ہوئے گا؟ فرمایا کڈ کے تے ویکھ، جدوں کڈیا تے رب تے کی فرماندے نے تخرج بیضاء، جویں سورج چمک دے موسیٰ دا ہاتھ چمک رہا سی۔ فرمایا کسے بیماری نال نہیں، کسے تکلیف نال نہیں، اے فرمایا آیتن اخرى، اے ساڈی طرفوں دوسری نشانی ہے، ایک نشانی سوٹے والی، ایک نشانی ہاتھ والی۔ سوٹا سٹے گا سب بن جائے گا، ہاتھ بغل وچ رکھ کے باہر کر دے گا، جنگل لگ پوے گا، ہاتھ تیرے سوٹا تیرے، قدرت ساڈی عرش والے رب دی ہوئے گی۔ نبی موسیٰ موجدہ وکھاندے تے کدی قدرت نہ، اللہ دی قدرت نہ۔ اگے چلو عیسیٰ علیہ السلام دی باری آ گئی۔ عیسیٰ علیہ السلام نو اللہ نے معجزات دیتے، فرمایا عیسیٰ انہاں نو ذرا اعلان کر کے دس۔ میں دو مقام تواڈے سامنے پڑھنے نے تے بات انشاءاللہ ختم۔ ایک مقام تیسرے پارے دا تواڈے سامنے پڑھنا ہے۔ حضرت عیسیٰ علیہ السلام جدو دنیا تے تشریف لے آئے، پیدا ہوئے ماں دی گود دے اندر نے تے اعلان فرماندے نے، کی آندے نے؟ فرماندے نے ورسولن الی بنی اسرائیل انی قد جئتکم بآیۃ من ربکم انی اخلق لکم من الطین کہیئۃ الطیر فانفخ فیہ فیکون طیرا باذن اللہ وابرئ الاکمہ والابرص واحیی الموتى باذن اللہ وانبئکم بما تاکلون وما تدخرون فی بیوتکم ان فی ذلک لآیۃ لکم ان کنتم مؤمنین۔ تیسرا پارا سورہ البقرہ، سورہ آل عمران جے، اور سورۃ آل عمران دی آیت نمبر 49 میں تواڈے سامنے تلاوت کی گئی ہے۔ اللہ فرماندے نے اساں حضرت عیسیٰ نو بنی اسرائیل وال رسول بنا کے بھیجیا تے انہاں جا کے کیا کہ آؤ بنی اسرائیلیو میں تواڈے وال اللہ دے رسول بن کے آیا تے رب والوں نشانیاں لے کے آیا، چونکہ تسی نشانیاں دا مطالبہ کردے ہو، نشانیاں تو بغیر تسی مندے نہیں، میں نشانیاں لے کے آیا ہوں۔ اے عیسیٰ جی کیڑیاں نشانیاں لے کے آئے ہو؟ فرمایا انی اخلق لکم من الطیر کہیئۃ الطیر فانفخ فیہ فیکون طیرا باذن اللہ، میں مٹی دے نال ایک پرندے دی شکل بناواں گا، جسم بناواں گا، پھر میں اس پرندے دے وچ پھونک ماراں گا فیکون طیرا، جدوں میں پھونک ماراں گا تے او
پرندہ اڈن لگ پوے گا میں مٹی دا پرندہ بناواں گا اودے وچ پھوک ماراں گا اور پرندہ اڈن لگ پوے گا عیسیٰ جی یہ تہاڈا کمال ہے فرمایا نہیں میرا کمال نہیں اے پھر کیویں ہوئے گا فرمایا طیرم باذن اللہ بنانا میرا کام ہے پھوک مارنا میرا کام ہے اینو اڑانا عرش والے رب دا کام ہے اچھا اور بھی کوئی نشانی لے کے آیا فرمایا ہاں وَأُبْرِئُ الْأَكْمَحَ وَالْأَبْرَصَ جڑے تواڈے وچوں مادر زاد ماں دے ٹڈوں لولے جمے نے لنگڑے جمے نے پھل بیریاں والے کوڑ والے نے تے جڑے ماں دے ٹڈوں انے جمے نے انہاں نوں میرے کول لے کے آؤ میں انہاں دے اکھاں دے ہاتھ پھیراں گا انہاں دے جسم دے ہاتھ پھیراں گا تے او ٹھیک ہو جان گے اے عیسیٰ جی یہ بھی تہاڈا کمال ہے فرمایا نہیں بے اذن اللہ اے وچ بھی اللہ دی مرضی تے حکم شامل ہوئے گا او ٹھیک ہو جان گے ہاتھ میرا ہوئے گا قدرت عرش والے دی ہوئے گی تے نال ہی کی فرماندے نے وَأُحْيِي الْمَوْتَى بِإِذْنِ اللَّهِ تہاڈا اگر کوئی مریا ہوئے گا تسی نشانی ویکھنا چاہو گے میں او دے سرانے کھلو کے آکھاں گا کم بِإِذْنِ اللَّهِ اللہ دے حکم نال اٹھ کے کھلو جا رب دے حکم نال مردہ اٹھ کے کھلو جائے گا زندہ ہو جائے گا عیسیٰ جی تو آڈا کمال ہے فرمایا نہیں آکھاں گا میں زندہ عرش والا رب کرے گا اے اور کی نشانی لے کے آئے ہو فرمایا وَأُنَبِّئُكُمْ بِمَا تَأْكُلُونَ وَمَا تَدَّخِرُونَ فِي بُيُوتِكُمْ یہ تو تسی کرو آؤ گے میرے کول میں تو انو دساں گا تسی کھا کے کی آئے ہو گھر جمع کر کے کی آئے ہو اے بھی تو آڈا کمال ہے فرمایا نہیں بے اذن اللہ اے بھی عرش والے رب دی قدرت ہے ہاتھ میرے زبان میری ہے ذات میری ہے قدرت طاقت عرش والے رب دی ان فی ذالک لآیۃ لکم اور لوگوں تواڈے واسطے نشانیاں نے ان کنتم مؤمنین پتہ لگا عیسیٰ علیہ السلام نے بھی جننے بھی معجزے وکھائے نے ذات عیسیٰ دیئے قدرت اللہ دیئے اور آ جاؤ آخری گل سناواں تے بات ختم کرا میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نو لوکاں آکھیا تو جو نبیت معجزہ وکھا عیسیٰ نبی معجزہ وکھایا موسیٰ نبی معجزہ وکھایا داؤد نبی معجزہ وکھایا سلیمان نبی معجزہ وکھایا ابراہیم نبی معجزہ وکھایا نوح نبی معجزہ وکھایا حضرت صالح نے معجزہ وکھایا حضرت ہود نے معجزہ وکھایا اے محمد صلی اللہ علیہ وسلم تو جو آنا میں نبی ہاں لیا کوئی نشانی لیا کوئی معجزہ وکھا کوئی معجزہ جیڑے بھائیاں دا خیال ہے نبی مختارے کھولے جدو چاہے جو چاہے کر کے وکھا سکتا ہے ذرا قرآن دیئے نا آیتہ تے غور کرنا جیڑا میں تواڈے سامنے شروع مقام پڑھیا سی سورہ الفرقان سپارہ 18 سورہ الفرقان کر جا کے قرآن ترجمے والا لے کے ذرا خوب مطالعہ کرے آجے رب دا قرآن اعلان کر دے انہوں نے کیا کھیا وَقَالُوا مَا لِهَذَا الرَّسُولِ قرآن جی اللہ دی قسم قرآن جیڑا تو آڈے کرانج پہ ہے نا وہی قرآن پڑھ رہے ہیں سورہ فرقان دی آیت نمبر میں شروع کی تھی جے 7 وَقَالُوا مَا لِهَذَا الرَّسُولِ يَأْكُلُ الطَّعَامَ وَيَمْشِي فِي الْأَسْوَاقِ لَوْلَا أُنزِلَ إِلَيْهِ مَلَكٌ فَيَكُونَ مَعَهُ نَذِيرًا او یلقا الیہ کنز او تکون له جنت یاکل منها وقال الظالمون ان تتبعون الا رجلا مسحورا انظر کیف ضربوا لك الامثال فضلوا فلا يستطيعون سبيلا تبارك الذي ان شاء جعل لك خيرا من ذلك جنات تجري من تحتها الانهار ويجعل لك قصورا
اللہ فرماندے نے ایک کافر آندے نے مال حاضر رسول اے کیویں دا رسول ہے کنوں آندے نے محمد صلی اللہ علیہ وسلم کیویں دا رسول ہے اے جی کی ہویا اس رسول نو اے یا کل طعام جویں اسی روٹی کھانے ایویں اونجی روٹی کھاندا ہے یہ تے ساڈے ورگا ہی ہے جویں اسی روٹی کھانے ایویں اونجی روٹی کھاندا ہے وَيَمْشِي فِي الْأَسْوَاقِ جویں اسی بازاراں وچ ٹرنے ہیں نہیں بازاراں وچ ٹردا ہے اے کیویں دا رسول ہو گیا جی لولا انزل الیہ ملک فیکون معه نذیرا اگر رسول ہوندا تے آسمان تو اے دے ول فرشتے دے نال کیوں نہ اتردے فرشتے آ کے سانو آندے او مکے والےو اے رسول جے اینو مان لو فرشتے دے نال کیوں نہیں آئے او یلقا الیہ کنز اے دے کرتے مالی کوئی نہیں اے دے کولتے دولت ہی کوئی نہیں اے دے کوٹھا کلا بھی کچا ہے اے دے کر بیٹے پڑھولے بھی کوئی نہیں اے دے کر بیٹے مال بھی کوئی نہیں جے نبی ہوندا تے اے دے واسطے خزانے ڈالے جاندے اے دے واسطے خزانے دے منہ کھولے جاندے او تکون لہو جنت یاکل منها یا اے دے واسطے رب کوئی سپیشل باغ تیار کردا اے اس باغ دے وچوں کھانا کھاندا پھل کھاندا وقال الظالمون ان تتبعون الا رجلا مسحورا فرمایا کہندے نے ظالم کہندے نے او تسی تے ایک جادو کیتے کہ انسان دی پیروی پہ کرتے ہو اے نبی کوئی نہیں جے رسول کوئی نہیں جے رسول ہوندا خزانے اتر دے رسول ہوندا فرشتے اتر دے رسول ہوندا اے دا باغ ہوندا رسول ہوندا اے کھانے نہ کھاندا رسول ہوندا بازاراں وچ نہ چلدا رب نے آکھیا سونیا ویکھ تیرے واسطے کیویں کیویں دی مثالاں پہ بیان کر دینی چلے پاگل بے وقوف اللہ پھر دا جواب دے نا فرمایا تبارک الذی میرا دعویٰ مختار کل رب دی ذات ہے نبی دی ذات مختار کل نہیں نبی موجدہ رب دے حکم نال وکھا سکدا ہے اپنی مرضی نال نہیں وکھا سکدا دلیل دے طور تے رب دی ایت سے آنر سن لینا تبارک الذی انشاء تبارک اللہ کرے تینو قرآن آ جائے مصیبت ہے وے تینو قرآن آمدہ کوئی نہیں تینو ترجمہ نہیں آمدہ تینو قرآن دا معنی نہیں آمدہ تینو قرآن دا مفہوم نہیں آمدہ تینو قرآن اس واسطے تو گمراہ ہو جانا میرے دوستا سن قرآن اے سکھ سادے دے طالب علمہ پڑھو تبارک الذی انشاء جعل لک خیرا من ذالک جنات تجری من تحتها الانہار ویجعل لک قصورا سونیا باغ بنانا تیرا کم نہیں سونیا خزانے اتارنا تیرا کم نہیں سونیا جو کچھ مطالبہ کر دینے اور پورے کرنا تیرا کم نہیں اللہ پھر کدا کم ہے فرمایا تبارک الذی انشاء بابرکت ذات اللہ دیے اگر وہ چاہے تے تیرے واسطے اینا دے مطالبے نالوں بہتر باغ بھی بنا سکتا ہے اور اینا دی سوچا تو بہتر تیرے واسطے محل بھی بنا سکتا ہے کون بنا سکتا ہے تبارک الذی انشاء اگر چاہے اور رب برکتاں والا تیرے واسطے محل بھی بنا سکتا ہے تیرے واسطے خزانے بھی اتار سکتا ہے تیرے واسطے باغ بھی بنا سکتا ہے اللہ پھر بنایا کیوں نہیں ہوں فرمایا بل کذبوا بالساعۃ واعتدنا لمن کذب بالساعۃ سعیرا ان الظالمہ انہاں دے بڑیاں وڈیریاں اپنے نبیاں دیاں نشانیاں ویکھ کے بھی ایمان نہ لے آندا انہاں بھی ایمان نہیں لے آنا کیونکہ قیامت نو چٹھلا چکے میں اس واسطے اساں انہاں ظالماں واسطے جہنم تیار کر چھڑی ہے چونکہ نہ مرنا نہیں اس واسطے سانو نشانیاں وکھان دی لوڑ ہی کوئی نہیں رب نے دسیا اے سونیا اے جیڑیاں نشانیاں دا مطالبہ کردے نے انہاں نو پورا کرنا کدا کم ہے
تبارک الذی ان شاء جعل لک، انہاں نو پورا کرنا اس بات برکت ذات دا کام ہے سونیا، او جو چاہے بنا سکدا ہے، اے سارے او دے اختیار نے۔ کو گل سمجھ آئی جے؟ میں دعویٰ کی کیتا سی معجزہ دا انکار کرنا کفر ہے، معجزے دا انکار کرنا سارے بولو کفر ہے، لیکن معجزہ ذات نبی دی قدرت مختار کل رب دی ذات ہے، رب دی قدرت اور مرضی شامل حال جب تک نہ ہوئے نبی معجزہ بخا سکدے نہیں۔ اور 15ویں پارچ اللہ نے ایک اور بھی گل دی وضاحت میرے پیغمبر کو کروائی ہے، انشاءاللہ اے موضوع میں اگلے جمعے بھی بیان کراں گا، اور اگلے جمعے دساں گا کہ اے تے معجزات تساں سنے نے دیگر انبیاء دے جیڑے میرے نبی نو رب نے معجزے دیتے نے، او کیڑے کیڑے معجزے نے۔ انشاءاللہ اگلے جمعے معجزات رسول بیان ہوں گے۔ عقیدہ اپنا لے کے جا، معجزہ نبی دا، قدرت کرامت ولی دی، بولو کرامت۔ اسی ولیاں دے منکر نہیں، جڑے سچے ولی نے اللہ دے، ہاں شرابیاں پنگیاں چرسیاں نو اسی ولی مانتے کوئی نہیں، جڑے صحیح مانے اللہ دے ولی نے انہاں نو اسی ولی اللہ ماننے ہیں۔ ولی دے ہتھوں کرامت اج بھی ہو سکتی ہے، کرامت ولی دے ہتھوں قدرت اللہ دی، ولی اپنے طور تے اپنی مرضی نال کچھ کر سکدا، نبی دے ہتھوں معجزہ رونما ہوندا ہے، ہاتھ نبی دا قدرت عرش والے رب دی، اور میرے نبی دے ہتھوں بڑے سارے معجزات رونما ہوئے نے۔ انشاءاللہ اگلے جمعے بیان کراں گا۔ سبحان ربک رب العزت عما